Alhamdulillahi wa kafa wa salatu wa salamu ala Sayyidil Anbiya Allahumma salli ala Muhammadin wa ala ali Muhammad wa barik wa sallim wa salli alayhi. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Wa qaza rabbuka alla ta'budu illa iyyah wa bil walidayni ihsana. Honde bande de lakhan ne saak yaron par nahi koi saak maa pyo de saak varga. Pot pave zamane da wali hove nahi maa pyo de pairan di khaak varga. اللہ تعالیٰ دی حمد و سلام بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ جنہ مجمعنا درود پاک دی آواز نہیں آئی سارے پڑھ لوں تاکہ اسمان والا ساڑھا سونا پیارا رب راضی ہو جائے اور ساڑھے گناہ بھی معاف ہو جان جناب دے محمد صلی اللہ ہو. جس بندے دا کوئی بھی کام مڑیا کھلا ہے کسے بھی پریشانی جے مبتلا ہے سالاں دے سال لانگا نہیں اللہ دی قسمیں آج تو ہی نبی پاک تے سچے دل نال درود پاک پڑھنا شروع کر دیوں. میرا سونا رب درود دی برکت نال ساریاں مشکلیں ہی آسان فرما دے گا. میرے تو پہلا بڑے بڑے علماء کرام خطابات فرما چکے ہیں اور انشاءاللہ میرے تو بعد بھی جنہ اللہ نے منظور ہویا انشاءاللہ سارے علماء اپنا اپنا حصہ پان گے. اور میرے فاضل بھائی شیخ محترم جناب فضیلت الشیخ قاری عبدالرحمن صاحب تشریف فرما دیں اور میں ایک دعا کرنا اللہ جان دیں. ساڑی کوشش ہی ہوندی کہ میری تقریر اگلے مولوی تو ود کی ہوئے میری بلے بلے ساڑی ساریاں دی یہی خواہش ہوندی میری بلے بلے ہو جائیں. لیکن ایک بات اور بھی یاد رکھ لوں دل تے لکھ لوں سارے آنینن اے دعا کرنی میرا سونا رب اے شیخ صاحب دیاں محنتاں اور اینا دی ساری ٹیم دیاں محنتاں جیویں اللہ نے کامیاب کیتا ہے میرا سونا اللہ انہیں قبول بھی فرما لویں. ایک باری اچھی آمین کہہ دیوں گل بڑھنی ہے قبولیت نال. بولو گل کیویں بڑھنی ہے قبولیت نال. اللہ شیخ صاحب اور انہاں دی ساری ٹیم دیاں اے محنتاں اللہ قبول فرما لیں. بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ ان رسول دی گل سننی. میرے ذمہ جو مضمون ہیں ماں باپ دی عظمت اور شان اللہ جان دیں. 80% نوجوان ایس وقت نہ ایس دور چیں اپنے ماں باپ دے گستاخ نے ماں باپ دے نافرمان نے. اللہ پاک نو کسے گناہ دے بھی اینی جلدی غصہ نہیں آندہ جنہ جلدی غصہ سونے اللہ نو میرے پیارے اللہ نو ماں باپ دی گستاخی دے آندہ ہے ماں باپ دی نافرمانی دے آندہ ہے. اس واسطے جنہ دے بھی ماں باپ ناراض نے
اپنے ماں باپ نو راضی کر لو جندے تے جندہ ماں باپ راضی ہو گیا اللہ کدی جیبا جے پیسے نہیں مکن دے گا اللہ کسے میدان جے میرا سونا اللہ کنڈ نہیں لگن دے گا میرا اللہ دنیا تے بھی عزتاں عطا فرما دے گا میرا اللہ اگلے جہان بھی عزتاں عطا فرما دے گا اور سن لو دھیان نال مدینہ شہر اللہ تو انہوں تے مینوں مدینہ وکھا دے ایک باری سارے اچھی آمین کہہ دیوں اور کڑا مدینہ ساڑھے بابا جی نے موتی پرو دیتے بابا جی آندے نے مکے تے مدینے دی کیا بات نرالیے مکے تے مدینے دی کیا بات نرالیے جتھے ٹر دارے آلوگوں کون نندوالیے حرمین چلے جاؤ اوہ کنی سنو اکھی وے خاؤ کی میں نارانی چونکوں جدیے جو آزان بلالیے چلو یار کو با چلیے صاف اگلی جام لیے کیوں اتھے نفل بھی عمر آئے ہر شہر یالیے اللہ سونے اے جنہیں آئے نے مکہ مدینہ وکھا دے ایک واروں جی آمین کہہ دے او کڑا مکہ اوہ غار ہرا سونی اوہ مکہ دی فضا سونی غار سور دے کیا کہنے او تے شانہ والیے اللہ دی قسم مکہ مکہ یہ مدینہ مدینہ یہ مدینہ شہرنا ایک میرے پاک محمد درود پاک دی آواز آجن سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک یارنا مدینہ دے بازار چے جا رہے آئے نا کسے نے پوچھیا حضرت اے سونے دا یار کون ہے اے میرے پاک محمد آؤ صحابی جنہیں سونے پیغمبر دیاں 5000 تو اوپر جنہیں حدیثاں بیان کی دیاں نے اندانا حضرت ابو حریرہ سابق قید رضی اللہ تعالیٰ عنہ تے پوچھن والا آندہ حضرت حالے کل دیاں گلاں تو اڈی تا غربتی بڑی سی حالے کل دیاں گلاں اب ویندیاں او مدینے دا فلانا باغ وہی تو اڈا بن گیا ہے نا مدینے دے گورنر بھی بن گئے ہو اندہ راز کیے اندے پیچھے راز کیے اوہ شیخو پورے دیرین والے سن لیتے آندے نال میرے پاک محمد درود پاک پڑھ لو سارے پڑھ لو صلی اللہ علیہ وسلم سونے دا یاران دے اندے پیچھے راز ہے لہراں بیراں جنیاں ہی ہو رہی نے اے ساریاں میری ماں دی دعا دی وجہ کر کے میرے تے میری ماں راضی سی میں اپنی ماں دی خدمت چے لگا رہا اللہ نے گورنر بھی بنا دیتا ہے اللہ نے ایس باغ دا مالک بھی بنا دیتا ہے اور شیخو پورے دے رہن والے جندے تے جندی ماں راضی ہوئے نا اور جندے تے ماں باپ راضی ہو جان اور جندے تے ماں راضی ہو جائے ایس مجمع اندر جے کوئی ماں دا فرما بردار بیٹھا ہے نا جے کوئی رات سون لگے اپنی امی دے پیر دبا کے سون دے ایس مجمع اندر جے کوئی بندہ رات سون لگے اپنے باپ دے پیر اپنے ابو دے پیر دبا کے سون دے اللہ جان دے بڑا خوش نصیب بلکہ ہوندیاں بھی دعاواں اللہ نہیں جے موڑ دے میرے پاک محمد سونے سونے پیغمبر اپنے یاراں چے بیٹھیاں آپ فرمان لگے میرے صحابیوں سن لو اے توڑے بھی چونا کسے دی ملاقات ہو جائے نا ایک آواز کرنی نادا بندے جنوں مل جائے نا جتھے مل جائے اتھے ہی دعا کرا لینا اللہ آواز کرنی دے ہاتھ اللہ نہیں دے خالی موڑے گا
اور ٹائم لنگتا گیا نا وقت لنگتا گیا جناب فاروق اعظم ایک دفعہ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اے بیت اللہ جائے نا مدینہ منورہ تو مکہ مکرمہ اللہ سانو ہی سارا نو سفر نصیب فرما دیو جی آمین کہہ دیو اللہ جنہیں آئے نے رج رج کے مکہ مدینہ وخا دیں پھر میں دعا دے دینا تے آمین کہہ دی اللہ ایک واری مکہ تو وخا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ ایک وارا مدینہ تو وخا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ ٹھنڈ ساڑھے بھی کلیجے وچ پا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی جنہ راواں تے اللہ تیرے یار قدم ٹکایا اونا گلیاں نو اللہ چمکایا اللہ اونا راواں دا سارے آمین آکھنے اللہ اونا راواں دا اینا نو دیدار کرا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ مالو زر نہیں ساڑھے پلے ساڑھا بس کوئی نہ چلے ساڑھے سوتیاں نصیبانوں جگا دے تے تھوڑ تینوں کیڑی گل دی میرے پاک محمد درود پاک دی آواز آجے جناب محمد سونے نبی دا یار فاروق اعظم مکے آئے نا 15-20 بندے کٹھے ہو کے نا فاروق اعظم دے کول کسے بندے نو پوچھا سی حکمران نو ملنے انہیں کہا او ٹیک لگا کے بیٹھے سامنے بیکھیا اوے فاروق اعظم سامنے ٹیک لگا کے بیٹھے اے 15-20 بندے کول جا کے نا سلام بولایا کہنے لگے حضرت جی تو اڈی زیارت واسطے آئے ہیں اوے کون فاروق اعظم اللہ دی قسم میں اڈی مار دے مدینہ پاک اندر زلزلہ رک جاند ہے اور کون فاروق اعظم شاہ ولی اللہ محدث لکھی ہے جن نے 22 گلاں کی دیاں اللہ نے قرآن دیاں 22 ایتاں بنا چھڑیاں اور کون فاروق اعظم انہیں خط لکھی ہے اگ دیاں لیٹاں بجھ گئیاں سامنے ٹیک لگا کے بیٹھے کہنے لگے جی ملن آئے ہیں ہاں جی کتھوں آئے ہو کہنے لگے یمن جو آئے ہیں جناب فاروق اعظم کہنے لگے تو اڈیا علاقے کوئی آویس کرنی نا دا بندہ ایک دجے نو ویند ہے دجا تیجے نو ویند ہے ایڈا وڈا حکمران اینو ایڈے وڈے حکمران نو کنے نا دسی ہے ساڑھے اس علاقے دا ماڑا جیا غریبڑا جیا بندہ اینو کنے نا دسی ہے کہہ لگے حضرت جی آنکھوں تے ملا دیئے آپ فرمان لگے تو اڈی نیکی ہوئے گی ملاؤ کہنے لگے ٹھہر جو اسی ہونے بلا کے لے آنے آپ فرمان لگے نانا تو اسی نہیں لے کے آنا بلکہ مینوں دسو ہے کتھے کہنے لگے حضرت اسی ماڑا سمجھ کے غریب سمجھ کے او اٹھا کو چھاٹ آیا مکے تو بار او ساڑھے اونٹ پہ چراند ہے فاروق اعظم کہنے لگے سونے دا یار آند ہے امیر المومنین آند ہے تو اسی نہیں بلا کے لینا بلکہ مینوں اوندے کو آپ لے چلو تو اسی نہ لے آج مینوں لے چلو یہ اور پریشان ہو گئے اسی سردارہ ساڑھا انہیں نہ نہیں لیا وہ ماڑے دا نہ لیندہ پہ نال ڈر پہ نا آواز کرنی اونٹ پہ چراندہ فاروق اعظم گئے نا جا کے سلام بلایا نہ پوچھیا نہ کی انہیں کیا آواز فاروق اعظم کہنے لگی آواز کرنی تیرے موڑے دیکھنا جاننا انہیں ویکھیا غصے نال بھی کون ہے میرے موڑے دیکھن والا نال دے ساتھی کہنے لگی آواز کرنی ایسا ویسا بولنا بولنی 22.5 لاکھ مربع میل دا حکمران عمری کوئی عام انسان نہیں ہوں آواز کرنی اپنے کندیاں تو کپڑا ہٹایا جناب فاروق اعظم نے ویکھیا اکھاں جے پانی آ گئے کیونکہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی آواز کرنی دے دو کندیاں دے درمیان جے جیڈا کو دینار ہوندے جیڈا کو دینار اینا نشان لگا ہوئے گا جی میں پھول بیری ہوندی ہے وہ نشان ہوئے گا
تے جنوں نشان ہوئے نا اویس کرنی اوہو ہوئے گا اوندے کولوں دعا کرا لینا فاروق اعظم نے ویکھیا کندیاں دے درمیان نشان لگ گئے آسمان والے ویکھ کے کہن لگے الحمدللہ اللہ سونیاں تیرا شکر ہے لب گیا ماں دا فرما بردار لب گیا تے فاروق اعظم کہن لگے اویس کرنی میرے واسطے دعا کر اویس کرنی آندے حضرت تو آڈی شان دے آندہ ہے نا کیونکہ تو ساں پاک محمد دا رج رج کے چہرہ تک ہے تو آڈی شان دے آندہ ہے کیونکہ تو ساں نبی پاک دے نال بیت اللہ دا طواف کیتے ہیں تو آڈی شان دے آندہ ہے کیونکہ تو ساں میرے پاک محمد دے نال صفا مرواتے چکر لائیں لہذا تسیں دعا منگو جناب فاروق اعظم دی آنکھاں چے پانی آگئے آپ فرمان لگے اویس کرنی سن لے بھلا میں تینوں کیویں جاننا اویس کرنی سن لے تو خوش نصیب آدمی اوے تیرا نا تے اسی مدینے چے بے کے پاک محمد دی زبان چو سنے عظیم اویس کرنی تینوں بھلا میں کیویں جان سکنا تو تے او خوش نصیب آدمی ہے اساں تیرا نا مدینے چے بے کے سونے دی زبان چوں سنے تے ساڈے نبی آکھیا سی اویس کرنی مل جائے نا اوندے کولوں دعا کرا لینا اویس کرنی سن لے میں اگلی گل وی دس دینا سانو ساڈے پیغمبر دسی سی اویس کرنی ساڈے نبی آکھیا سی اویس کرنی ماں دا فرما بردار ہے ماں دا تابعدار ہے اویس کرنی تے ساڈے پیغمبر بھی دسے اللہ نے تیرے اٹھے ہاتھ نہیں خالی موڑنے اویس کرنی اند کر کے ہاتھ چکے آسمان والے کہن لگے حضرت ان چھیتی بولو کی دعا منگا ان جلدی بولو رب نو کی آنکھاں ساڈے ورگا ہوندہ زمینہ منگ لیندہ جائیدادہ منگ لیندہ نانا اے ساڈے 22 لاکھ مربع میل دا حکمران اے کیڑی ہستی ہے اے مسجد نبوی چے آکے ادھی رات ویلے رب دے سامنے ترلا مار دی سی اللہ سونے جے تواڈے قلم نے عمر نو جہنمی لکھیا تے کٹ کے جندی بنا دیں اوے قوم فاروق اعظم ادھی رات ویلے رب دے سامنے رو رو کے کہن والے اللہ سونے اعلان کر دے میں ساری دنیا نو معاف کر دیتے ہیں ایک بندے نو معاف نہیں کیتا نا میں سمجھنا ہے جنوں تو معاف نہیں کیتا میں عمر بن خطاب ایڈا اللہ والا رب کو اینا ڈرن والا جناب فاروق اعظم کہن لگے اویس کرنی ہاتھ چک لائی تے چھتی دعا منگ آکھیا کی منگا آکھیا ماں دے فرما بردارا رب نو ایک کہہ دے اللہ عمر نو معاف فرما دے کدی اسی بھی رب نو ایویں آکھیا کہ نہیں رب نو ایویں کیا کرو اللہ جی معاف فرما دے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے نیک سونے دا صحابی لیکن آندے کی پہنے اللہ مسجد جو باہر نکلے نکے نکے بچے کھیل دے پیسن بچیاں نو بلایا کہہ لگے بچے ہاتھ چکو بچے ہاتھ چکے کہہ لگے بچے رب نو کہو کہ اللہ عمر نو معاف فرما دے کدی اسی بھی ہمیں آکھے ہے اور رب کو معافی منگیا کرو ماں باپ دے فرما بردار دے تے اللہ دعا ہی نہیں موڑ دے اور حدیث پاک جی ہے اللہ 3 دعاواں میرے اللہ نے قبول فرما لیاں نے اونا جو پہلی ہے باپ دی دعا ایویں در در تے تکے کھاندے دعا کران لی ادھر جانا ہے مولوی جی دعا کر ادھر جانا ہے تویز لے آنا ہے سارا تویز نہیں بلکہ تویز والا سارا مولوی وہ چمڑے چے مڑا کے نا دکان چے بن دے لڑکا دے گرنٹی نہیں دکان چلے یا نہ چلے گرنٹی ان دے اندر ہے ماں دے پیر دبا کے جا باپ دی جتی صاف کر کے جا رب محمد دی قسمیں پر شرط تیرے دل دا مولوی سدھا ہوئے اوے جوانوں پریشانوں جوبڑی مل دی جا جا کے ماں دے پیران چے بے کے دعا مانگ اوے جا جا کے باپ دے پیران چے بے کے دعا مانگ
ایک بارا بھی ماں نے کہہ دیتا باپ نے کہہ دیتا رحمان نو میں راضی ہاں وہ تو آباد آئے گی کہ تو راضی ہیں تے میں راضی ہاں ایک میں بندے نے آپ آکھیا گڈی جے بہن لگے ساڑھے قصور اندر ایک نوجوان سی کہہ لگا ابا صاحب دسو تو تویز ملتا ہوئی میں کہا کادے واسطے آندھا میرا بڑھا میں نو تنگ بڑا کر دے اے یا تویز دسو میں کتو لے ہاں تے میرا بڑھا مر جائے میرا باپ مر جائے اور جتھے پیو نو مارا لی تویز لے آندے جان اس گھر برکت آئے گی اس گھر رحمت آئے گی آج دا میرا سبق یہی اپنے ماں باپ نو راضی کر لو اللہ دی قسمیں تنوں دنیا سلام کرے گی اللہ ایتھے بھی ازدان دے گا اوہ کدی نہیں جیب چے پیسے مکن گے جاؤ ماں باپ نو راضی کر لو کدی اللہ پریشانی نہیں آن دے گا دشمن دا تیر اوہ دشمن دی ریفل دی گوری تیرے سامنے کھڑی ہوئے رب نو کبھی اللہ جی اوہ میرے سونے رحمان دشمن دے گھیرے چے آگے ہاں میں بولتے نیکی کوئی نہیں تو جاننا ماں باپ راضی ہے اللہ تیرا دشمنی انیا فرما دے گا اللہ منو تے تو انو ماں باپ دا فرما بردار بنائے جو میں ٹوٹے ٹوٹے الفاظ بولے نے ربنا تقبل منا اللہ ساڑھے سارا دے اللہ جی قبول فرما لو اللہ آج دی مجلس نو اللہ قبول فرما لے وآخر دعوانا الحمدللہ رب العالمین